اوے علی حیدر قرار سونا شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے علی حیدر قرار سونا شیر دے جرار آجا آیا جا مدنی دے یار نال پیار کر لے علی حیدر قرار سونا شیر دے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار علی یار غم خار نالے سخی سردار آجا مدنی دے یار نال پیار کر لے سونا او بہادر نالے بڑا دلیر سی کفر نو ٹھل پائی رب دا شیر سی کفر نو ٹھل پائی رب دا شیر سی نبی مانگ کے دعا کیتی تیگ سی عطا جگ خبر چ کافرات وار کر لے علی یار غم خار علی یار غم خار نالے سخی سردار آجا او مدنی تے یار نال پیار کر لے ہجر دی راتی بستر نبی تے سو گیا موسیٰ تے ہارون وانگو آکاسی کہہ گیا موسیٰ تے ہارون وانگو آکاسی کہہ گیا کیتا نبی نال پیار کیتا نبی نال پیار کیتا نبی نال پیار جد جان دیتی بار آجا تو بھی اس نال پیار کر لے علی یار غم خار علی یار غم خار نال سخی سردار آجا او مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار نال سخی سردار آجا او مدنی دے یار نال پیار کر لے زہرا دا خامدت بابا حسین دا نبی دا دماد سونا سید کنین دا جیڑا علی دا غیار جیڑا علی دا غیار جیڑا علی دا غیار بیڑا ہونا یوں دا پارے آجا تو بھی اپنا بیڑا پار کر لے علی یار غم خار علی یار غم خار نانے سخی سردار آجا او آجا مدنی دے یار نال پیار کر لے بستر تے لمیاں تان کے سو گئے بستر تے لمیاں تان کے سو گئے تے اللہ نے فرمایا سونے لو جی ایک واج کے تے 50 منٹ لو آج میں گھڑی سارے جمعہ نہیں ویکھی تے ٹائم ٹپن دا سور نہیں لگا تھانوں لگا ہے نہیں لگا چلو آپاں گل نوں کسے پاسے لا کے انشاءاللہ مڑ قدم کرنا ساری رات سونا علی اویں ستا رہا جویں سونے نبی محمد کریم سمدھن ایک بندہ آیا تے آکھیا بھی کیویں بیٹھے نے آکھیا بھی محمد صلی اللہ علیہ وسلم نکلنا ہے تے اساں انہاں نوں شہید کر دینا قتل کر دینا ہے آکھیا او تاں نکل گئے تسی نا مراد تے نا مقام ہو گئے ہو کیویں اسی بوئے چ بیٹھے رہے ہیں اسی بوئے چ بیٹھے رہے ہیں تے کیویں نکل سکدا ہے تے جنہاں نوں رب کڈنا ہوے کوئی ویکھ سکدا